سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. زی وقار احباب، اج دے ساڈے اس درس قرآن مجید دی غرض و غایت یہ ہے ساڈے محترم بھائی حافظ محمد نذیر صاحب دی دختر نیک اختر نو رب العالمین نے قرآن مجید دی تکمیل دی سعادت نصیب فرمائی ہے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. این سعادت بزور بازو نیست تا نہ بخشد خدائے بخشندہ. صوبہ سندھ دے اندر ایک ضلع ہے کمبر. ضلع کمبر دا جڑا صدر مقام ہے اس شہر دے اندر ایک سردار دے بنگلے تے میری رہائش ہے. کوٹھی دے بالکل سامنے مسجد ہے جری مسجد دے اندر عشاء تو بعد اساں بیان کرنا ہے. وہ بہت بڑا دنیا دار تے سردار بڑی پریشانی دے عالم وچ مینوں آکھن لگا حضرت فرانی ایک تکلیف ہے، مجبوری ہے، پریشانی ہے، اس کا کوئی حل دسو. میں اس سردار نو قرآن مجید دی ایک مختصر جہی آیت دسی بھئی ہر فرض نماز تو بعد اتنی دفعہ قرآن مجید دی اے آیت پڑھنی ہے. انشاءاللہ اللہ اپنی رحمت فضل نال تاری پریشانی دور کر دے سی. جس ویلے قرآن مجید دی میں آیت دسی او بندہ بڑی پریشانی اور شرمندگی دے عالم وچ مینوں آکھن لگا حضرت میں اے قرآن مجید دی آیت کیویں پڑھساں ہر فرض نماز تو بعد میں تا دیکھ کے ہی قرآن نہ پڑھ سکدا. حفظ تا حفظ رہ گیا ناظرہ قرآن پاک نہیں پڑھ سکدا. تساں دوست اے دسو اس ویلے میرے دل دی کیفیت کیا ہو سی. بڑے بڑے لوگ اس دے بنگلے تے کوٹھی تے فیصلے کرامن آئے بیٹھے ہن. دنیا دے لحاظ نال اتنا بڑا بندہ، اتنا مالدار، زمیندار تے دنیا دار تے دین دے حوالے نال پستی دی صورتحال اے ہے کہ دیکھ کے ناظرہ قرآن پاک پڑھنا نہیں آتا.
افسوس ہر شے دی قدر ہے کلمہ پڑھنا لے دی دلی چ لیکن قرآن دی قدر نہیں رہی۔ اور میں آپ صلی اللہ علیہ وسلم دے ایک فرمان تو گل شروع کر لگا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ما زامک من القرآن رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضور صلی اللہ علیہ وسلم دی محفل آئی، ایک عورت حاضر ہوئی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، عرض کرن لگی اللہ دی محبوب صلی اللہ علیہ وسلم میں اپنا اختیار تواڈے حوالے کر چھوڑے، اگر تساں عام میرے نال نکاح کرنا چاہتے ہو میں حاضر ہاں نکاح کرن واسطے، تے جے کر تساں اپنے نال نکاح نہیں کرنا چاہتے جڑے بندے نال مرضی آوے میرا نکاح پڑھا چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے مائی دی گل سن کے سر مبارک جھکا چھوڑے، سوچن لگ گئے۔ یہ بخاری شریف کی حدیث ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر گزری، ایک صحابی اٹھی کھلوتے محفل وچ عرض کرن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اگر تم اس عورت نال نکاح دی ضرورت نہیں تو میں غریب بندہ ہاں، شادی بھی نہیں تھی ہوئی، عورت نال میرا نکاح کر چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نکاح کرن واسطے تو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم حاضر ہاں، لیکن حق مار دے اندر کیڑی شے ادا کرے سے؟ عرض کرن لگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں تو غریب دے مسکین بندہ ہاں، حق مار دے اندر دیون واسطے کوئی شے نہیں میرے کول۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا اپنی برادری دے بندہ دے کول ونج تے قوم دے قبیلے دے بندہ تو ون کے پتہ کر متا حق مار واسطے کوئی نہ کوئی شاید ملویں دی ہوئے۔ حدیث پاک بھی جائے بخاری شریف وچ آپ صلی اللہ علیہ وسلم دا صحابی اٹھے حق مار دا انتظام کرنے سے روانہ ہو گیا ہے۔ ساری قوم قبیلے دے برادری دے بندہ دے گھراں وچوں چکر لا کے تھوڑی دیر بعد واپس آ گیا ہے۔ او مائی بھی بیٹھی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم دی محفل وچ ہی کونے تے بیٹھی آئی۔ آپ صلی اللہ علیہ وسلم نو غریب صحابی نے آ کے عرض کی دی واللہ ما وجدت شیئا، رواہ البخاری۔ اللہ دی قسم آمنہ دلال صلی اللہ علیہ وسلم جی میں غریب دے مسکین ہاں، میری قوم قبیلے دے بندے سارے غریب دے مسکین ہن، ساری برادری دے گھراں دے اندر میں چکر لایا ہے، حق مار واسطے مینوں کوئی شے بھی نہیں مل سکی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ولو خاتما من حدید او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا کوئی لوہے دی انگوٹھی ہوئے، لوہے دی انگوٹھی چلے حق مار وچ میں اللہ دا محبوب تیرا نکاح پڑھا دینا۔ صحابی عرض کی دی اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم لوہے دی انگوٹھی دا بھی میں مالک نہ۔ نکاح کی میں تھی سی بات؟ حضور صلی اللہ علیہ وسلم عرض کرن لگے اے چادر میرے کولے، لنگی میرے کولے،
اس چادر دے دو ٹکڑے جا کرے نا ادھا حصہ چادر دا حق مار واسطے بیوی نو دے چھڑے نا ادھا چادر دا ٹکڑا اپنے استعمال واسطے یا رکھے نا ساقی کوثر صلی اللہ علیہ وسلم فرمایا چادر دے ادھے ٹکڑے نال تیری گھر والی دا جسم بھی نہیں کجیونا تے چادر دے ادھے ٹکڑے نال تیرا جسم بھی نہیں کجیونا ادھی چادر نہیں لگ سکتی حق مارچ پریشان تھی گیا بخاری شریف دے اندر حدیث ہے پریشان ہو کے اٹھے تے روانہ تھی گیا خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نے جس ویلے پریشان تھی کہ انہوں پیدا ڈٹھے آپ صلی اللہ علیہ وسلم تو بڑا ہمدرد تے خیر خواہ اللہ کریم نے نہیں بڑھایا پوری کائنات ہن حوالہ لکھاواں رب العالمین نیلار کتاب تے سورت دنا سورت التوبہ آیت نمبر 128 فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم یہ حوالہ ہے مینو اللہ ہون دی قسم ہے تواڈے کول بڑی عظمت والا پیغمبر تشریف گھن آیا ہے تواڈی جنس وچوں تساں انسان ہو تے آمن والا میرا محبوب صلی اللہ علیہ وسلم عظیم شان انسان ہے عزیز علیہ ما عنتم تساں اوکھے تھی وہ میرا محبوب صلی اللہ علیہ وسلم برداشت نہیں کرے دا حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم ایماندارا نال میرا محبوب بڑا مہربان تے نرم بن کے آئے تے میرے حبیب صلی اللہ علیہ وسلم دی کوشش ہوندی ہے او کم تھی وے جس دے اندر تواڈا فائدہ ہی فائدہ ہوئے میرے صحابی نو سڈو جرا میں دا پیا ہے صحابہ کرام اگر واپس والا حضور یاد پہ کریں دینی حدیث پاک بھی چاہے ہیں جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر واپس مڑ کے آئے ہیں قال النبی صلی اللہ علیہ وسلم ماذا ماک من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرا غریب صحابی دس تینو اللہ کریم دے قرآن پاک دیاں کتنی آیتاں یادن قرآن پاک دے کتنی صورتاں یادن قرآن پاک دا کتنا حصہ دنو یادن میں سبق روک چھوڑے دوستو آم صلی اللہ علیہ وسلم نو جرا بے علم سمجھے مسلمان نہیں عقیدے دا مسئلہ دل دے دروازے کھولنے خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نو بے علم سمجھن والا بندہ مسلمان نہیں آپ صلی اللہ علیہ وسلم نو کم علم سمجھن والا بندہ بھی مسلمان نہیں عقیدہ دے ایمان سارا اے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم تو وڈا عالم اللہ کریم نے نہ بڑھایا ہے نہ قیامت ہونی بڑھاونا ہے اولیاء کرام دا علم صدیقین دا علم شہداء دا علم نہیں جتنے بھی اللہ نے پیغمبر بھیجے سارے انبیاء کرام علیہ السلام دے علم ایک پاسے آپ صلی اللہ علیہ وسلم دے علم دا مقابلہ سارے انبیاء کرام دے علم بھی نہیں کر سکتا آپ تو بڑا عالم اللہ نہ پیدا کیتا ہے نہ قیامت تک کرنا ہے اتنے بڑے عالم ہونے دے باوجود اگلا جملہ آپ صلی اللہ علیہ وسلم دا علم
ساری کائنات دی مخلوق تو اعلیٰ تے افضل، لیکن عالم الغیب ہونا صرف اللہ دی شان ہے، اللہ تو بغیر کوئی بھی عالم الغیب نہیں۔ 7واں پارہ سورۃ انعام، سورۃ الانعام، فرمایا میرے حبیب صلی اللہ علیہ وسلم کل اعلان فرما رہے ہو، اے میرے سامنے آیت نمبر 50 کھلی ہوئی ہے، فرمایا کل لا اقول لکم عندی خزائن اللہ ولا عالم الغیب، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دعویٰ نہ کرے دا کہ اللہ کریم دے خزانے میرے قبضے وچن، اللہ کریم دے خزانے میرے قبضے وچوں دے تا فاقے دی وجہ تو پیڑ دے پتھر بنن دی ضرورت نہیں۔ میں قرآن پاک تو پوچھی ونجا 28 پارہ تے سورۃ انعام المنافقون، اے میرے سامنے سورۃ المنافقون کھلی ہوئی ہے تے آیت نمبر 7 میں انگلی رکھی ہوئی ہے، فرمایا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، آسمانہ دے اور زمین دے سارے خزانہ دا مالک صرف اللہ ہے۔ میں آمنہ دلال اللہ دے خزانہ دا مالک نہ۔ تے نمبر 2 وَلَا عَالِمُ الْغَیْبِ، ذاتی تا ذاتی رہ گیا، میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم عطائی طور دے غیب نہ جاندہ، عالم الغیب ہونا صرف اللہ کریم دی صفات ہے۔ ہوں سبق دے آؤ، صحابی والا ہے موسیٰ ماکا من القرآن، پریشان تھی کہ محفلی جو ونجن والا میرا صحابی قرآن کتنا یاد ہی بھی، کتنیاں صورتاں تے ایتاں دے حصے یاد ہی نہیں۔ بخاری شریف دے اندر حدیث ہے، غریب صحابی نے گڑنا شروع کیتا ہے، فلانی آیت یاد ہے، فلانی سورت یاد ہے، فلانا قرآن پاک دا حصہ یاد ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم قد زوجتک بما معک من القرآن، رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا میرے غریب صحابی جتنا قرآن پاک تینوں یاد ہے سارے دا سارا او قرآن دا حصہ، او قرآن پاک دی ایتاں، او قرآن پاک دیا صورتاں اپنی بیوی نو سکھا چھوڑیں، یاد کرا چھوڑیں، اسے حق مارتے میں آمنہ دلال تیرا نکاح پڑا چھوڑے نا۔ قرآن قرآن ہے، حضور سائیں نو تا قدر ہے، سانو اج قرآن دی قدر نہیں۔ اے تو میں قرآن پاک دے حوالے سنائیں، حدیث پاک سنائیے۔ ہن امام ابو حنیفہ رحمۃ اللہ دی گل سنا۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانے ایک بندے دی زبان وچوں علم نکلے کہ جس ویلے میری بیٹی جوان تھئی، شادی دے ٹائم اپنی بیٹی نو رخصت کرے دے ویلے ساری دنیا دا مال دے خزانہ دے سا جہیز تے ڈاج وچ، جے کر میں اپنی بیٹی نو ساری دنیا دا مال تے خزانہ نہ دیتا جہیز تے ڈاج وچ، میری بیوی نو طلاق۔ انسان زبانی جو لفظ نکل گئے، ہن بچیاں دے جوان تھی دے کیری دیر لگ دیئے، بچی جوان تھی گئی، رشتہ طے تھی گیا، شادی دا ٹائم آ پہنچا، جیرے ویلے شادی دے ٹائم بچی نو رخصت کرن لگے طلاق یاد آ گئی، او ہو میں تو طلاق چاہیے ہوئے۔ شادی دے ٹائم بیٹی نو رخصت کرے دے ویلے پوری دنیا دا مال تے خزانہ دے سا جہیز، میں تو غریب تے مسکین بننا، ساری دنیا دا مال دا نہ دے سکتا بیٹی نو جہیز۔ بیٹی دا گھر آباد تھی دے، اپنی بیوی نو طلاق ہوئے سی، ہوڑ کے کرنا چاہیے دے،
مسئلہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی خدمت وچ پیش ہویا. عالم عالمون امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا بندے کول پوچھو کیڑے لفظ آکھیا نے. حضرت بندے نے آکھائی بچی نو ساری دنیا دا مال تے خزانہ دے سنجھید وچ نہ دیتا تو میری بیوی نو طلاق. امام ابو حنیفہ رحمۃ اللہ نے فرمایا اس بندے نو آکھو بیٹی نو شادی دے ٹائم گھروں رخصت کریں دے ویلے جہیز وچ اللہ دا قرآن چلے وے سمجھے پوری دنیا دا خزانہ دے چھوڑا. قرآن قرآن ہے پر قدر قرآن دیے کے جانن جرے دنیا دار نبی نے اکھیاں دے نبی نے نا ہاں دے اندھے. سورت دنا سورت الحج اے میرے سامنے 17واں پارا سورت الحج کھلی ہوئی ہے تے آیت نمبر 46 فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. کائنات والو لوگاں دی اکھیاں تھیاں نہیں سینے والے دل اندھے ہو گئے. یہ قرآن ہے. سینے والے دل لوگاں دے اندھے. کوئی حافظ قرآن آ گیا ہے کوئی عالم تشریف کھنا ہے سارے دل کوئی اہمیت نہ ہو سی تے کوئی دنیا دار پہنچایا ہے لوگ ہو سکتا ہے میرا وادی چھوڑ دے میں فلانا وزیر صاحب آ گئے ایم این اے آ گئے مولوی صاحب نو کہہ سننا ہے. حالانکہ قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے. قدر پھلاں دا بلبل جانے جری راندھی وچ بہاراں قدر قرآن دا ایک جانن جرے رچھے وچ مرداراں. حضرت عامر ابن سلم اے بھی بخاری شریف دی حدیث ہے جری ہن سناون لگا. حضرت عامر ابن سلم رضی اللہ تعالیٰ بیان کرے دن میری قوم دے بندے مدینہ طیبہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر تھین. حضرت اساں مسلمان ہو منایا ہیں. حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ فرمے دن ساری قوم دے بندے بھی مسلمان تھین میں بچہ ہم وہ بھی ساری قوم دے بندہ دے نال مسلمان تھی گیا. آپ صلی اللہ علیہ وسلم دے خدمت وچ اساں راندھیاں سے مدینہ شریف تو باہر چند میل دا سفر آئی لیکن میں عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ شوق آئی جو اللہ کریم دا قرآن پاک سے گنا فرمیدن بستی دے باہرو روزانہ رستے دے بن کھلو وہاں کوئی قافلہ دا بیا ہویا. میں قافلے والا تو پوچھا ہاں تساں کیرے پاسوں دے پے ہو. قافلے علی نسینا آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر گئے ہاں سے. اچھا تساں حضور صحیح کول گیا وے جی ہاں. حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ بیان کرے دینا میں قافلے والا تو پوچھدا ہم کوئی نوی قرآن دی آیت نازل نہیں ہوئی کوئی نوی قرآن پاک دی سورت نازل نہیں ہوئی. او قافلے والے مینو آیت سناویں نا قافلے والے سورت سناویں نا او سواریاں دے سوار ہوئے نا کوئی گھوڑے دے سوارے کوئی اٹھتے سوارے او سواریاں کو نال نال چلے دے ونجن ہاں تے میں معصوم سواریاں دے نال نال دوڑ دا ونجا ہاں. جتنے دونی قرآن پاک دی آیت یاد نہ تھی بے ہاں قرآن دی سورت یاد نہ تھی بے ہاں میں واپس نہ ولدا ہوں دا ہن چھوٹے فرمیدن روزانہ دا میرا معمول فائدہ اے تھی ہے کہ قرآن پاک دی بہت ساریاں آیتاں دے بہت ساریاں سورتاں میں بچپن دے اندر یاد کر ہی دیا. میری قوم دے بندہ دی مسجد کوئی نہیں
مسلمان تا ہو گیا مسجد کون آئی انہیں مشورہ کیتا ہے مسجد بناونی چاہیے جی مسجد بنے دے ہیں ساری قوم قبیلے لے مسلمان مل گئے تھے مسجد بناونی شروع کر رہی تھی عامر ابن سلمہ رضی اللہ تعالیٰ فرمائے دے مسجد تا بن گئی ہن امام کون بنے قرآن نہیں آتا امام کون ہونا چاہیے بھئی آخر نماز دے اندر امامت کوئی معمولی منصب تا نہیں او ابتدائی جرا قرون اولا دا زمانہ ہائی امیر المومنین جرا حکمران ہوئے ہا خلیفت المسلمین امامت دا مسلح او سملے دا ہون تو بڑا علمی ہے پوزیشن ہون ساڑھے وڈیراں دی ہے کہ کل واللہ شریف نہیں آندی سالہ جرا پچھلا وزیر داخلہ ہوئی 3 دفعہ کل واللہ شریف پڑھیے کل واللہ شریف نہیں آندی یہ ملک دا وزیر داخلہ ہے حالانکہ یہ منصب تا ایسا ہی اس منصب تے او فائد ہوئے ہا جرا اللہ دے قرآن دا ہی ماہر ہوئے ہا آمنہ دلال دے سچے فرمان دا ہی ماہر ہوئے ہا مسجد بن گئی ہے امام کون بنے قوم دے بندے پہنچے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حضرت مسجد بنائی سے ہن امام کینوں بڑا منا چاہیے عمر ابن سلمہ فرمیندے نا ساری قوم قبیلے وچوں چھوٹی عمر والا میں ہم اللہ دا قرآن سب تو زیادہ مینوں آندا ہائی آمنہ دلال فرمایا جرا قرآن زیادہ جان دے اج تو بعد تو امام ہو بن سی میں چھوٹا ہم قوم پچھو کھلوتی ہے میں چھوٹا تھی کہ قوم دا امام بڑا کھلوتا قرآن دی قدر المیہ یہ ہے کہ آج قرآن دی قدر نہیں رہی حافظ صاحب دی بچی نے قرآن پاک مکمل کیتے میں اس حوالے نال حدیث سنا ماں قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فَعَلَهُ بِهِ حَسَنَةٌ وَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جرا بندہ قرآن پاک دی ایک حرف دی تلاوت کرے مرد ہوئے عورت ہوئے جوان ہوئے ضعیف العمر سفر حضر دن رات یہ مسئلہ ہی سن گنو سارے دوست قرآن پاک دی تلاوت کرنی ہوئے زبانی تا وضو دا ہونا ضروری نہیں بات دہرا من لگا زبانی بندہ قرآن پڑھنا چاہے تب بغیر وضو دے ہی قرآن دی تلاوت دی اجازت ہے لیکن قرآن پاک کو ہاتھ لاؤنا ہے تو ہاتھ لاؤن واسطے باوضو ہونا ضروری ہے قرآن پاک دی کوئی صورت یاد ہے بندہ ٹردے پھردے پڑھدا رہے وضو ہے تے بھاویں نہیں سفر حضر الحمد شریف یاد ہے اور کوئی قرآن دا مقام یاد ہے بغیر وضو دے بھی بندہ قرآن پاک دی تلاوت کر سکتا ہے البتہ ہاتھ لاؤن واسطے باوضو ہونا ضروری ہے جرا بندہ قرآن پاک دے ہی کا حرف دی تلاوت کرے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ اس بندے نو ایک حرف دے بدلے وچ ڈاڈا نیکیاں نال مالا مال کرے دے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے مثال بھی بیان فرمائیے فرمائے الف لام میم یہ میرے سامنے سورۃ آل عمران 3 پارہ تے پہلی آیت یہ الف لام میم آپ نے فرمایا الف الگ لام الگ میم الگ جیرا بندہ الف لام میم دی تلاوت کرے اللہ اس نے اتری ہی نیکیاں نال نواز چھڑے دے تے عجیب گل ہے الف لام میم دا معنی اللہ کریم تو بغیر کینوں بھی پتہ نہیں حضرت مولانا حسین علی صاحب رحمت اللہ علیہ فرمیندن بڑے حضرت اللہ علم بمرادہ بذالک سورتاں دے شروع وچ اے جڑے حروف مقطعات الف لام میم الف لام را کاف ہا یا عین صاد اے جتنے حروف انہاں دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا ساتھی میرے لکھا ہے
آپ صلی اللہ علیہ وسلم الف لام میم دی مثال دیتی الف لام میم دی تلاوت نال 3 نیکیاں نصیب تھیندیاں آپ صلی اللہ علیہ وسلم اشارہ کر گئے بندہ قرآن پاک دی تلاوت کرے الف لام میم مانا نبی آوے اللہ ثواب نال وطوی نام اعمال بھر دے دے حافظ صاحب دی چھوٹی بچی قرآن مجید کتنے عرصے مکمل کیتا اسی ایک حرف دے بدلے 10 نیکیاں قرآن پاک دے حرفاں دی تعداد 3 لاکھ تو ہی زیادہ ہے جرا بندہ ایک واری قرآن پاک مکمل چکرے اللہ 3 لاکھ تو زیادہ نیکیاں عطا کرے بدہور پیاری گل امام رازی رحمت اللہ علیہ نے لکھا ہے تفسیر کبیر دی پہلی جلد عربی دے اندر تفسیر کبیر 500 سال پہلے حضرت عیسیٰ علیہ السلام ویدے پین رستے وچ ایک قبر دے قریب تو گزر ہویا اللہ نے قدرت دا نظارہ دکھایا ہے قبر والے نو شدید قسم دا عذاب تھیندا بھی ہے ہن عقیدہ رکھنے دلی سارے دوستاں موت تو بعد قیامت تو پہلے عذاب بھی برحق تے ثواب بھی برحق لیکن موت تو بعد جڑا عذاب ثواب تھیونا ہے دی کیفیت اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا یہ تو غیب دا معاملہ ہے فوت تھیونا نے نال کتھی دا پی ہے اے اللہ نو پتہ ہے کینو پتہ نہیں ہاں اگر اللہ کریم انسانہ دی عبرت واسطے کوئی نمونہ دنیا دی قبر دے اندر دکھاونا چاہے تو اللہ قادر ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ نظارہ کرایا قبر والے نو عذاب تھیندا بھی ہے عیسیٰ علیہ السلام پریشان ہو گئے 3 دیوارہ تو بعد جس ویلے واپسی تھئیے اسی قبر دے قریب تو گزرے اللہ قدرت نمونہ دکھایا قبر والے تے اللہ دی رحمت نازل تھی دی پئی آئی عجیب گل ہے 3 دیوارہ پہلے عذاب 3 دیوارہ بعد رحمت اللہ اکبر حضرت عیسیٰ علیہ السلام نے 2 رکعت نفلیاں پڑھیاں اللہ دے سامنے دعا کی تھی اللہ گل سمجھ نہیں آئی 3 دیوانہ پہلے سخت قسم دا عذاب تے 3 دیوانہ بعد رحمت دا نزول اللہ کریم نے وہی بھیجی میرے پیارے پیغمبر عیسیٰ علیہ السلام قبر والا بڑا گناہگار دینا فرمان آئی جس ویلے فوت تھی من لگے گھر دے اندر اولاد دی امید آئی بندہ فوت ہو گیا عذاب دے اندر گرفتار ہو گیا اسے فوت تھی من دو بعد گھر دے اندر پتر پیدا ہویا سر اے بھی اللہ کریم دی مرضی پتر دے وے دھی دے وے جوڑے دے وے اللہ کریم نہ دے وے اللہ تو پچھن والی طاقت پیدا ہی نہیں ہوئی حافظ اللہ میاں علی پپلا دے نال سارے دوست بن کے ملاقات بھی کر رہے 1 مئی دے 34 بچے آن چپ کر بیٹھے ہو سارے دوست 1 مئی دے کتنے 34 بال اسا میں بلکہ تسا کی واقعہ اسا جتنے بیٹھے ہیں شہری اسا شہری مقابلہ کر سکتے ہیں 34 بال 1 مئی دے آؤ جی دوست ساڑے بن کے دیکھیں بالاں کو آکھن لگے پہلی شادی کی تیس پہلی شادی جو اللہ 18 بچے دیتے تے دوسری شادی پہلا خمد فوت تھی گئے دوسری شادی کی تھی اس مئی کو اللہ 16 بال دیتے 34 بال 1 مئی دے نہ اللہ نہیں دے سکتا کراچی دے اندر میں سبق پیا پڑھاما بنارس ہزارہ علماء بڑے طالب علم عوام میرے نال ایک دوست بیٹھے ہیں ہن فوت ہو گئے انہاں دے 29 بال آن میں 1000 روپے لا نوٹ کڈھے لوگاں دے سامنے میں کہ 1000 روپے انعام دینا حضرت کو اے ترتیب نال میں کو اپنے بالنا دے نا چا دسن انہاں کہ ترتیب نال نہیں آندے انجے آپ دا سنا دے نہ ہوں ترتیب کہ میں کو یاد ہی کو نہیں اللہ دی شان ہے اولاد دے وے نہ دے وے
حضرت عیسیٰ علیہ السلام اللہ کریم نے فرمایا میرے پیارے پیغمبر اس بندے دے فوت ہی من دو بعد گھر دے اندر پتر پیدا تھی اس ہاں میں کو سندھ دے ضلع جیکب آباد دے ایک علاقے ایک عالم سنایا آخنا کہ حضرت میں عالم ہاں قرآن و سنت دا ماہر ہاں اماں نے میں دسایا ہے بھئی جتنے عرصے تک تو دودھ پیندا رہی ہیں میں بغیر وضو دے بغیر قرآن دی تلاوت دے بغیر درود شریف پڑھے تینوں دودھ کا نہیں پلایا با وضو جیر ویلے دودھ پلاونا ہویا وضو کر کے دودھ پلے نہیں ہم جتنی دیر تو دودھ پیندا رہے ہاں میں قرآن دی تلاوت کرے دی رہی ہم حضور صحیح واسطے درود شریف پڑھ دی رہی ہم جڑے ماما اے جیاں ہوں میں تا اولاد تا نیک تے عالم بن دیئے نا ہاں اور رب العالمین نے فرمایا عیسیٰ علیہ السلام بچہ جس ویلے پیدا تھی ہے بچہ یتیم ہے تے ابا عذاب دندر گرفتار ہے بچے دی عمر 4.5 سال تھئیے بیوہ اماں نے بچے دا ہاتھ پکڑے استاد دے گل گھن گئیے استاد جی بچہ یتیم ہے اس نو اللہ دا نام سکھاؤ ابا فوت تھی گیا سا استاد جی نے بچے نو سامنے بٹھایا فرمایا پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم یتیم بچے نے اپنی مٹھڑی زبان نال پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ فرمایا عیسیٰ علیہ السلام جس ویلے بچے دی زبانی جو بسم اللہ شریف نکلی ہے میں اللہ نو حیا گیا ہے کہ جنہ یتیم بچہ زمین دے اتے میرا نا گھندے دے ابے نو زمین دے تلے عذاب کیوں دے ماں ایک دفعہ بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں اللہ ہمیشہ واسطے ابے دو عذاب دور کر چھوڑے ایک دفعہ بسم اللہ پڑھن نال والے تو عذاب دور تھی گیا تے جرا بچی یا بچہ کئی سال تک قرآن پاک دی تلاوت کریں دے رہن استاد دے سامنے اور درجنہ دفعہ بسم اللہ روزانہ پڑھ دے رہن انہاں بچے تے بچیاں دا مقام کے ہو سی والدین دا کے مقام ہو سی سول میں پارے دے لفظ فرمایا وَمَنْ عَرَسَدْ ذِكْرِي فَإِنَّ لَهُمْ مَعِيشَةً ضَنْكًا آیت نمبر 124 جرے بندے نے میں اللہ کریم دے ذکر تو موڑا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اے ذکر ہے جرا اللہ نے نازل کیتا ہے قرآن پاک علی نصیحت تو موڑا میں اللہ دو سزا میں اس بندے نو دے سا پہلی سزا قرآن دی بے قدری کرنے والے نو فَإِنَّ لَهُمْ مَعِيشَةً ضَنْكًا میں اللہ کریم نو زندگی دے آرام تے سکون تو محروم کر دے سا ہر ویلے خوف ہر ویلے بے چینی بے اطمینانی ہائے ڈھیر لگے بہن دولت دے مال دے لیکن حوث نہیں مگدی پئی بے چینی ختم نہیں پئی تھی دی وَنَاشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَوْمًا تے قرآن دی بے قدری کرن والے بد نصیب نو ملا نہانے قیامت دے اندھا کر کے اٹھے سا قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا تے جس ویلے دہاڑے قیامت دے اندھا تھی کے اٹھی سی عرض کرے سی ہے میرے پروردگار میں نو اندھا کر کے کیوں اٹھایا ہی دنیا دے اندر دا میں دیکھن والا ہم اکھیاں دا مالکم دیکھن دی طاقت اکھیاں بھی چاہیے قَالَ كَذَلِكَ رب العالمین نے فرمانے بندہ ایو سلوک تیرے نال تھیمنا ہے جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ
جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھا، اتد کا آیاتنا فنسیتہا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ میں اللہ دی آیتاں تیرے کولوں آئیاں ہن، قرآن سناون والے آئے ہن، اللہ دا قرآن بیان کرن والے پہنچیاں تیرے در تے، لیکن فنسیتہا تے قرآن دی آیتاں چھوڑ دیتا، بھلا دیتا، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى تے دنیا دے اندر قرآن نو چھوڑا، آج میں اللہ دی رحمت نے تینوں چھوڑ دیتا۔ میں دل دی گہرائیاں نال مبارکباد دینا حافظ صاحب نو، اللہ انہاں دی بچی دا اے عمل انہاں واسطے اور والدہ صاحبہ واسطے، عائزہ و اقارے واسطے بخشش تے نجات دا ذریعہ بناوے۔ اللہ کریم دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہم نور قلوبنا بالقرآن، اللہم زین اخلاقنا بالقرآن، اللہم ادخلنا فی الجنت بالقرآن، اللہم نجنا من النار بالقرآن۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔